مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں. شکریہ. شعراء کرام بلکہ ساری محفل میری طرف السلام علیکم. اس کا دل لگیاں مجنو بنا دیندیاں نہ می ویدیاں نہ بدل ویدیاں. مہربانی جناب. اس کا دل لگیاں مجنو بنا دیندیاں نہ می ویدیاں نہ بدل ویدیاں. جداں کہنال اکھی صحیح دل ونجن وط نہ جل ویدیاں نہ تھل ویدیاں. مہربانی. اس کا دل لگیاں مجنو بنا دیندیاں نہ می ویدیاں نہ بدل ویدیاں. جداں کہنال اکھی صحیح دل ونجن وط نہ جل ویدیاں نہ تھل ویدیاں. میں تا قربان ہاں اللہ دے شان تو اوے ہم شری ہاں تو بندے کھویندے ودن جیڑیاں کل تائی نگاہیں ساڈے پیراں تے ہاں ناجو اکھیں اچیرے مال ویدیاں. مہربانی جناب. مہربانی جناب. تو حاصلہ ہے ساڈے رو رو کے چولے پس گئے تا ساڈی قسمت. ساڈیاں صدراں دی بوٹیاں تو غلاب خس گئے تا ساڈی قسمت. شہید ڈیڑھ چوں دعائیں کرے نا کسے نو سنگتاں دی کس نہ لگے. اور تساں تا بائی پھد کے جگ تے ٹہلو ساڈے روس گئے تا ساڈی قسمت. اچھا ہیٹھا ٹھیک آ خوش آمد تو تا نہ چاہ تیرے موڈے یا ڈھاکاں دی کائی لوڑ نہیں. میرا دل دھوکے بازاں تو ڈریا ودائے تیریاں مٹھیاں ٹھپاکاں دی کائی لوڑ نہیں. نقدو نقدی دا سودا ہے میرے دوستا میں شہید اگے چوراں دا لٹیا پیاں. اوے دل دے بدلے تھائیں دل بٹانا تا مینوں ادھار والے گاہکاں دی کائی لوڑ نہیں. مہربانی جناب. کنانو کنڈا لگ ونجے کتھوں تائی لوگ سن لیندے. جے کوئی مسکین مر ونجے تا چرچے کیوں نہیں ہوندے. کنانو کنڈا لگ ونجے کتھوں تائی لوگ سن لیندے. جے کوئی مسکین مر ونجے تا چرچے کیوں نہیں ہوندے. اور نگاہاں وی تا قاتل ہن انہاں کئی خون کر چھوڑن. اور شہید اکھی تے 302 دے پرچے کیوں نہیں ہوندے. مہربانی. چنگا ہویا ہے گوتے آ گئے نہیں اگاں تار چناج بڑھ سے ہی نہیں. وس نال شہید سپادیاں نو کئی موڑ تے کھپریا لڑ سے ہی نہیں. اوے اگاں ہاتھ کیتے ہی کنڈے لاگ نہ گئے مت آندیے منہ تے تھپ لگیا. ہن پگڑیاں بننیاں چھڑ دے سے یا بھج کے بیر تے چڑھ سے ہی نہیں. بیر پگڑیاں لا لینی ایڈی بن نہیں پگ بے شرمیاں دی. بندے آئی کر ہاں دا سال نہ بن چھڈ سنگت شہید لٹیریاں دی نری اپنی آپ اجاڑ نہ بن. اوے ادو ڈریا پاٹے ہوئے کپڑیاں تو ادو ویٹی ہوئی دولت جل گئی ہے. ہنے کلمے قسماں وسر گیا ہے چوں پیسیاں مگر کراڑ نہ بن. ساڈی آستا پھول جنا ترنا ہی نہیں بوٹیاں سکن تکے نہ سکن تکے. اوے اسا ٹردیاں پھردیاں لاشاں آئے سا مکن تکے نہ مکن تکے. اسا ہن کیڑی آس شہید رکھائیں. اوے جدا باغ بھی اور کرائی وک گئے. اوے ساڈے جدا نصیب وچ پھل کوئی نہیں توتے ٹکن تکے نہ ٹکن. روٹا راوے تاوی مرنا دیدار دا جام اجو کلو جے نہ پیواوے تاوی مرنا. شہید میرا ہی انا دا مسئلہ ہے تے اس بھی آمن دی سوچ چاہیے. او جے ہن میں توڑ ونجا تاوی مرنا جے او نہ آوے تاوی مرنا. مہربانی جناب. جڑا تیرے ملن دی خوشی تو دھڑکے شہید ہو مینوں دل دا دھڑکن پسند ہے.
اوے کنجے نہ کر وال متھے تو اتا مینوں تیرے والاں دا لڑکن پسند ہے اونج تا تو پیراں تو سر تھوڑی چنگا ہے مگر صفتاں دو تیریاں بہت چنگیاں لگیاں او ایک میں تیرا مسکراون پسند ہے دعا تیریاں اکھیں دا پھڑکن پسند ہے This video uploaded by Ali Hassan. تیریاں یاداں شہید ہو جڑا چھوڑیا ہے گل کدائی ہونی رجو کدائی ہونا کوئی بلاوے اتھائی سر حالا چھوڑنا بوت کدائی ہونا روح کدائی ہونا اوے ہوٹھ جا کتی ہوٹھا تو نکلے رہے آنکھ زیارت دے شربت نو سکھ دی رہی ہم پیمن تے دل پر کنے پیوا میں کدائی ہونا خو کدائی ہونا تیریاں یاداں شہید ہو چھڑا چھوڑیا ہے گل کدائی ہونی رجو کدائی ہونا کوئی بلاوے اتھائی سر حالا چھوڑنا بوت کدائی ہونا روح کدائی ہونا اوے ہوٹھ جا کتی ہوٹھا تو نکلے رہے آنکھ زیارت دے شربت نو سکھ دی رہی ہم پیمن تے دل پر کنے پیوا میں کدائی ہونا خو کدائی ہونا جب جب ورکے سنگتاں دے صحیح دن پاڑ کیوں دینا ہے بڑامنے آپ ہوندے نہیں تا آلنے ساڑ کیوں دینا ہے جب جب ورکے سنگتاں دے صحیح دن پاڑ کیوں دینا ہے بڑامنے آپ ہوندے نہیں تا آلنے ساڑ کیوں دینا ہے صحیح دولے دا مقصد ہے جو گھر چوں کھاڑے بند ہووین جداں ڈھنگراں تے کنڈے ہی نہیں تا باہروں واڑ کیوں دینا ہے مر گئے ہیں اودی قاتل نگاہاں بھان بھن سٹیا مر گئے ہیں اودی قاتل نگاہاں بھان بھن سٹیا ملاپ ہویا تا کہہ دیاں بد دعاواں بھان بھن سٹیا اوے ایک راتی صحیح دوستی میرے سینے تے اکھ لگ گئی کہاں کہاں کر کے دھمبی ایلے کاواں بھان بن سٹیا جدا وعدہ کر کے ہی شہید آندا کوئی نہیں کنے مفت راہ تے بچھا چھوڑا اکھی جدا وعدہ کر کے ہی شہید آندا کوئی نہیں کنے مفت راہ تے بچھا چھوڑا اکھی اوے نہ تو دانے دینا ہے نہ میں تے تو منگنا میں کیوں جتھے ٹکرے جھکا چھوڑا اکھی میں کیوں جتھے ٹکرے جھکا چھوڑا اکھی اوے ٹھیک ہے لڑائی صحیح میں تے نہ بلے سا پر رکھیا تے پابندی نہیں لا سکیندی اوے جے تین میرا ویکھونی کوئی نہیں سکھاندا تا کہ تیرا روئے کڈھا چھوڑا اکھی ڈورے کوئی نہیں ہوندے مغرور دے کنا تے غرے آئی تو جپ بن ویندین او ایڈے پاڑے تیر بھی نہیں کر سکدے جیڈے گلاں دے گھپ بن ویندین او ٹھگ بازاں نال شہید وسا تے ڈوگے جدن بلپ بن ویندین پہلے کئی ڈنگ سوندین بازواں تے پیچھے مشکی سپ بن ویندین متھے لگیا میں کو یاد دے ہی نہیں گلے روز کریں دل گھر بائے کے متھے لگیا میں کو یاد دے ہی نہیں گلے روز کریں دل گھر بائے کے منہ نال شہید غریباں تے بمب سجن سٹیں دل گھر بائے کے اے پت انہیں کوئی نہ بس کملے ہوئے گلا وائے تو بالیاں کر باندھن یوں کر دے سا یا کر دے سا بائی روز کجیں دل گھر بائے کے مر تو وہی نہیں کوئی چنگا کر کے تو مر توڑے زندہ زمانے تے نہ رہ وجے مر تو وہی نہیں کوئی چنگا کر کے تو مر توڑے زندہ زمانے تے نہ رہ وجے سکھ دی ٹیڑی شہید کا چھانگی نہ کر توڑے کوئی سر مقامن دی چھا رہ وجے اوے سر جھکا کے جندے کولو لگنا پوے ایو جئی بیر بوئے تے جمن نہ دے اوے نہ ہوئے کدا بھول کے پنجا تنو بندہ لگے تے پگڑی اتار آیا وجے
धुप बन के सिर साड़ छुड़ेंदा है जैनू सिर दी छां समझे ना। वो धुप बन के सिर साड़ छुड़ेंदा है जैनू सिर दी छां समझे ना। डिड्डू सिख छेकाई नू मुंह दा प्यार एडा पागल ना समझे ना। तेरी अजकल वक्त दिया फर तू हे नजर उता समझे ना। तेनू शौक सही दे रोसियां दा मैं भी मिन्नत गुना समझे ना। मेहरबानी भाई भट्टी साहब भाई लज्जी लोग सईद जमीर दी खातिर कुस वंजन ते ताक हो वेंदे न। बच्चे कां दे जदन उड़ारो जावेन होशियार चलाक हो वेंदे न। जदा शी मर वंजन तके डर जाकेन ओए पिछे गिद्दड़ कजाक हो वेंदे न। ओए कुत्ते सिंह भी लैन तक कौन सटेंदा है मजीद अच्छे गाने सुनने के लिए हमारे चैनल लली हसन को सब्सक्राइब करें। शुक्रिया।